بڑے بڑے لوگ آئے نے کہندے کہ اے سونا پیغمبر اپنے کولوں الفاظ بیان کر داوے. بڑے بڑے لوگ آئے قرآن دا مقابلہ کرن واسطے آ گئے. میں صدقے تے قربان جاواں اللہ نے جڑا قرآن نازل کیتا وے کوئی بھی مقابلہ جت نہیں سکیا, کوئی بھی مقابلہ جت نہیں سکیا. اللہ اکبر اللہ اللہ. اللہ رب العالمین فرماندے نے آ جاؤ جڑا بندہ کہندا وے اے سونے پیغمبر دا کلام ہے, اے سونے پیغمبر نے اپنے کولو الفاظ ادا کیتے نے, او دا جواب اللہ رب العالمین نے اپنے کلام دے اندر اپنے قرآن دے اندر پہلا ہی دے چھڑیا. کوئی بھی آن کے شک نہ کرے, کوئی بھی آن کے شبہ نہ رکھے, کوئی بھی آن کے قرآن نو تنز نہ کرے, کوئی بھی آن کے سونے پیغمبر نو گل نہ کرے. اللہ فرماندے نے ذالکل کتاب, اے جڑی کتاب ہے اے قرآن پاک جڑا وے لا ریبا ایدے چ کوئی بھی عیب کوئی نہیں, کوئی بھی عیب کوئی نہیں, ایدے چ کوئی بھی شبہ کوئی نہیں. لا ریب فیہ ہدی للمتقین. اللہ رب العالمین فرماندے نے اے متقین واسطے جڑے اللہ کول ڈرن والے اللہ اکبر قدم اٹھاندے نے, اللہ کول ڈردے نے کتے میرا رب ناراض نہ ہو جاوے, کتے سونے پیغمبر دی مخالفت نہ ہو جاوے, کتے اللہ ناراض نہ ہو جاوے. متقین واسطے ہدی للمتقین. اے کتاب ہدایت یافتہ ہے, اے جڑی کتاب جنت دی طرف لے کے جاندی ہے, اے کتاب صراط مستقیم دی طرف لے کے جاندی ہے, اے کتاب سونے پیغمبر دی سنت دی طرف لے کے جاندی ہے, اے کتاب صحابہ کرام دی زندگی دس دی ہے, اے کتاب احساس دس دی ہے, اے کتاب جڑی ماں باپ دی فرما برداری دس دی ہے, اے کتاب نماز دا طریقہ دس دی ہے, اے کتاب اللہ دی پہچان کرام دی ہے, اے کتاب سونے پیغمبر دی پہچان کرام دی ہے, اے کتاب صحابہ کرام دی پہچان کرام دی ہے, اے کتاب دنیا دے اندر زندگی بسر کرن دا طریقہ دس دی ہے. ذالکل کتاب لا ریب فیہ ہدی للمتقین. اللہ رب العالمین فرماندے نے اے کتاب جیڑی ہے متقین واسطے ہدایت یافتہ ہے.